میں شکر گزار ہاں سارے دوستاں دا، اپنیاں بھیناں دا کہ جنہاں میرا مان ودھایا، میری کتاب دی رونمائی دے وچ اتنے وڈے وڈے ناں، اک ایڈے چھوٹا شعر آکھن والے بندے واسطے جیہڑا تشریف لایا، میں انہاں دا شکر گزار ہاں۔ دوسرا، اج نا اک محفل دے وچ لاڑا نہیں تے میرا ذکر کرنا بڑا ضروری بندا ہے کہ بھائی امجد جیہڑے نیں، انہاں نوں کوئی ایمرجنسی جیہڑا نا مسئلہ بن گیا، ایہہ سارا پروگرام دا آہر کرن واسطے انہاں دا، عمران نواز گوندل دا، صفدر دا، انہاں دا ایسی، لیکن اوہ اس وقت ساڈے کول نہیں ہن۔ اللہ انہاں نوں سکھ دیوے۔ میں سارے دوستاں دا ممنون ہاں۔ میں اگر نہ گناں تے مڑ میرے تے سارے بھرا ہن۔ تے ایہہ میری محنت ہے، دوستاں بڑی حوصلہ افزائی کیتی ہے۔ باقی اک گل جیہڑی ہے نا، میں اگے ملک صاحب ہوراں گلاں جیہڑیاں میں اشارہ کر سکنا، انہاں نے پہلے کئی کیتیاں نیں کہ جھنگ جیہڑا ہے اوہ سارے دوستاں دے سامنے ہے ادب دے حساب نال۔ ویسے تے سانوں ایتھے لوک آہدے نیں، تسی جھنگوں پیدل آئے ہو۔ باقی میں ایہہ جیہڑا چنانہہ پبلشر پروفیسر مختار خان بلوچ، انہاں دا ممنون ہاں۔ میرے خیال وچ اگر اوہ ایہہ نہ کاوش کردے تے شاید اسی اگر نہ چھپیا۔ اور دوسرا جیہڑا شعر لفظ چھپیا نہیں نا، مینوں تے کتاب چھپن توں بعد پتہ لگا ہے کہ چھپ کے ہی بندہ جیہڑا نا کوئی کسے جگہ تے کوئی ہوندا ہے کہ ایہنے ایہہ کچھ کیتا ہے۔ ویسے تے بڑے مشاعرے پڑھے نیں اگے، ملک صاحب ہوراں ٹرالیاں دا تے سارا ذکر کیتا ہے۔ تے میں اک دو جیہڑیاں نا غزلاں جیہڑیاں نا انہاں تے۔ ویلے وانگ ترامے تایا ہویا اے، ویلے وانگ ترامے تایا ہویا اے، سورج لگدا اے سر تے چایا ہویا اے، سورج لگدا اے سر تے چایا ہویا اے، لیرو لیری چھاں توں دور دراڈے آئے، سانوں بکھاں سکنے پایا ہویا اے، سانوں بکھاں سکنے پایا ہویا اے۔ کوئی تاں آؤسی رکھ کے آس کھلوتا ہاں، کوئی تاں آؤسی رکھ کے آس کھلوتا ہاں، وسدے گھر دا در کھڑکایا ہویا اے۔ اک ہور غزل دے دو شعر کہ کیدو جھنگ تے رنگ پور کھیڑے اکھیں دے، کیدو جھنگ تے رنگ پور کھیڑے اکھیں دے، ہو گئے آپو آپ نکھیڑے اکھیں دے، بن گئے راہواں نال کدی مڑ مکے نہیں، وکھرے جیہے کئی جھگڑے جھیڑے اکھیں دے، وکھرے جیہے کئی جھگڑے جھیڑے اکھیں دے۔ آپوں جانے دیس پتھلیا دسیا نہیں، کیوں نہ ہوندے روز بکھیڑے اکھیں دے۔ ہکے دے چست دی دور وڑنڈی تے بنیرا، ہکے دے چست دی دور وڑنڈی تے لگدے ہوسن کتنے گیڑے اکھیں دے۔ اور اک ہور غزل کہ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن۔ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن، اداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔ حقیقت جان سوکھی اے، نرا مجرم شکاری نہیں۔ پچھے پکھواں دے بھا لگدن تے پہلے جال وکدے ہن۔ پچھے پکھواں دے بھا لگدن تے پہلے جال وکدے ہن۔ حسن دا مان چنگا نہیں، توں ڈریا کر خدا کولوں۔ پیمبر وی سنیندا اے جو اٹیاں نال وکدے ہن۔ اور ایہہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ ایہہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکدن، توں آہدا ایں وال وکدے نیں۔ ایہہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکدن، توں آہدیں وال وکدے ہن۔ ایہہ ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا اے؟ ایہہ ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا اے؟ جوانی اچ وی عمراں دے تھریڑے سال وکدے ہن۔ اور شعر جیہڑا کجھ اج کل ساڈے نال ہو رہیا ہے، جے توں ویلے دا حاکم ہیں تاں انجم کر سبب پیدا۔ میری جاگیر وک گئی ہے، میرے پئے بال وکدے ہن۔ ہور اک ہی غزل جیہڑی، باقی جیہڑا ہے فیر۔ آسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ ڈاڈھے مندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ اور شعر ویکھنا کہ ہوندے چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ ہوندے چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دیہہ بنیرے تے بال رکھاں۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ مینوں ویلے نہیں معاف کرنا جے گاہنے زندگی دے سال رکھاں۔ اور چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ انہاں قدراں دا کون سائیں اے، میں سارے بھانڈے اگھال رکھاں۔ وسوں جے وسنیک کریوے۔ ستاں رچھیاں دی ذرا تھوڑی، ستاں رچھیاں۔ ایہہ کینوں کہندے ستاں؟ ایہہ جہیز نوں آہدن جی۔ ساڈے کول اجے وی جیہڑے پرانے بندے نا، اوہ آہدن کہ اوہ کدے گیا؟ میں جی ست رچھی لین گیا۔ جدوں جہیز لین جانے آں نا، کجھ لوک سانوں داج وچ ڈہے ہن، مطلب 100-100 سال توں ساڈے اتے حکومت کر رہے نیں۔ تے ایہہ شعر میں اپنی ماں توں لیا ہے، اللہ انہاں نوں غریق رحمت کرے۔ آخری دم تک انہاں دا ولیوا جیہڑا ہے نا، جیہڑا جہیز آہی، اوہ علیحدہ پیا ہوندا ہی، بھئی ایہہ میرا پیکا ہے۔ تے اوہدے اتے مٹی شٹی چڑھ جاندی ہے، پتہ نہیں لگدا تلے کی ہے۔ ساڈے کول ہی بڑے لوک میک اپ والے نیں۔ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ کتنے قدراں دا کون سائیں، میں سارے بھانڈے اگھال رکھاں۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ کیہڑے موڈھے تے ہل پنجالی تے کیہڑے گل تے پنجال رکھاں۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ جیہڑی جگ سمجھیندا اے اوہ تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ ایہہ کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ میرا شوہ دا آسرا ہور بشارے، مکران دا ہانی ہور اے۔ گھنگرو دے بنھن دا ول دس کے پہلے عشق دی تھاپ تے لائے ای۔ مڑ انجم دا وقت جوانی دا، میرا ڈھول سنجاق تے لائے ای۔ تے تینوں ٹردیاں جھل گئیاں نویاں سنگتاں، جھٹ میل ملاپ تے لائے ای۔ کہیں ہور تے آپ نوں لا چھڈیا ای، مینوں اپنے آپ تے لائے ای۔ تے دو بولیاں آخر تے کہ کونجاں جدن پہاڑوں لتھیاں، گرجاں نوں کہیں پچھنا ہے۔ اور جتی پائی کی میں اچی اڈی آلی، نی قد میرا ہور گھٹیا۔